کہواں کہ نہ کہواں بھائی نوں، بھائی کی کہن گے کہ ایہہ پیسے ادھارے منگن ڈئی اے مینوں۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ رہے گا بہن بھائی، ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ جو جو بہن بھائی پریشان، اللہ تعالیٰ سب دے پریشان دور کرے۔ جو بیمار ہے، اللہ تعالیٰ صحت دے، جنہاں دی اولاد نہیں ہے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دے۔ تو اسے نیک دعا دا آغاز کردے ہاں۔ تو جی گھر دا کم تے صفائی وغیرہ تے میں کر لئی سی ساری، اندروں باہروں سارا فرش وغیرہ، کیونکہ ساڈے آنے جی اج مہمان۔ اور میں تھوڑے کپڑے دھون والے، پہلے میں کپڑے دھوتے، صفائی کیتی، کپڑے دھوتے، اور ہن میں کرن لگی جی کھانے دی تیاری، مہماناں نے آنا ہے جی۔ ہن میں کہیا جی بنانے آں جی کھانا اور اپنا ولاگ وی سٹارٹ کردے آں جی۔ ہن میں سکھنے پا لواں کہ ایہناں نوں اک سائیڈ تے سکھنے پا لواں، آپے سکدے رہن گے جی۔ پاتھیاں، ایہنوں میں کہیا رکھ دے جی سائیڈ تے ادھر، کیونکہ ادھر چلھے لگ گئے سی بالکل۔ اور پیاز میں نا کٹ کے اپر رکھ دتے نیں، دھواں ہی بڑا آیا پیا وا۔ اور ہری مرچ وی پا تی نال ہی، میں کہیا تھوڑے جیہے پیاز پک جان گے، پانی چ گل جان گے اور مرچاں وی گل جان گے۔ باقی ادرک، لہسن، اوہ میں نا بنا کے رکھ لیا اے۔ ایہہ دیکھیے، کچھ مرچ اوہ چ پائی اے، کچھ میں کہیا میں نا کنڈی چ گرائنڈ کر لاں گے۔ ایہہ ٹماٹر اور ایہہ پیاز تھوڑے جیہے، چاول بنانے نال، اور جی بنانا جی مرغے دا گوشت اور نال روٹی بناواں گے۔ اور اندر دیکھو چٹائی وچھائی کرا نے صفائی کیتی ہوئی اے۔ صفائی تے میں ہی کیتی کیونکہ سکول گئے سی بچے۔ ایہہ دیکھیں، اوہ چٹائی آ کے اکرا نے وچھا دتی اے، کیونکہ جگہ بس بہت تنگ اے نا، چھوٹا جنا ہی کمرہ اے۔ اور ایہہ دیکھیں بیڈ دے اپر چارپائی، اور جیہڑی چارپائی ایتھے سی اوہ میں کڈھ دتی سی ایہدے وچ۔ میں کہیا ایتھے ہے کہ مہماناں نوں بٹھا کے دسترخوان لاواں گے اور ایتھے کھانا کھلاواں گے۔ اور تھوڑا جیہا پیا ہویا سی، ہے بہت چھوٹا چھوٹا، میں کہیا ایہہ وی چھل لینی آں۔ نکا نکا لہسن اے، چھلن تے ٹائم لگے گا۔ کچھ بنا لیا کوئی، میں کہیا ذرا تھوڑا لگدا مینوں۔ اور زیادہ تے کچھ نہیں وی بنایا، کیونکہ جنی کو میری حیثیت آ، اوہ گوشت روٹی تے ہر گھر چ بندی اے، چاول ہو گیا، مرغی ہو گئی۔ اور ایہہ نہیں کہ باہروں لیانا، ظاہر اے باہر تے بھئی اگلے VIP کھانے ہوندے، پیس ہو گئے، اپنا جیویں کہندے فش لیاندی اے جی، دیکھی دا ویڈیو سی آہ لیاندا، لیکن نہیں، اسی باہر دا کھانا کوئی نہیں لیاندا۔ گھر ہی اے جیہڑا اسی بناواں گے، جو ساڈے کول حسب توفیق اے۔ ماشاءاللہ میں بھندی پئی مصالحہ، ایہہ دیکھو پیاز گل گئے سی، فیر میں ایہناں نوں نا گھوٹ لیا اچھی طرح۔ مصالحہ میں بنایا ہویا سی ادرک لہسن، میں کہیا ایہنوں ادھا ایہہ چ پا لینے آں اور ادھا پاواں گے جی چاولاں چ، اور ادھے ٹماٹر پا لاں گے سالن چ اور ادھے چاول، کیونکہ ادھے میں کٹ کے اکٹھے ہی کٹ لئے سی۔ بسم اللہ۔ اور ہری مرچ وی گھوٹ کے رکھی ہوئی اے ایہہ چاولاں واسطے، کیونکہ سالن چ میں پا دتی اے اور میں کہیا ایہہ پاواں گے جی چاولاں چ۔ اوہدے نال اچھی طرح بھن کے مصالحے نوں، اور سرخ مرچ نہیں پائی ہن یاد ہی نہیں۔ ساری چیزاں نال ہی اے کہ اچھی طرح بھج جان گیاں۔ اور ہن مصالحہ بھجدا رہے گا اور میں ہن گوشت دھو لواں۔ تو ماشاءاللہ جی اچھی طرح مصالحہ ایہہ دیکھیں بھن لیا اے میں۔ اور ہن پانے جی گوشت، میں دھو کے لے آئی سی۔ اور ماشاءاللہ جی کھانا میں بنا لیا سی، تیار کر لیا سی اور تھوڑے جیہے برتن دھون والے سی، میں کہیا میں ایہہ دھو لواں، چاول وی بنا لے نیں میں۔ اور آٹا گن کے نا اوہ میں کہیا تندور تے بھیج دینی، تھوڑے روٹیاں لوانیاں، زیادہ نہیں، کیونکہ چاول وی بنائے آ نال۔ اور میں کہیا روٹیاں تندوروں لوا لاں گے۔ اور برتن میں کہیا دھو لواں تھوڑے جیہے۔ اور جی ندیم دا پتہ لگا سی اوہناں نوں، اور میرے بھائی دا پتہ لگا سی کہ کہندے سی پتہ لین آنا اسی۔ میں کہیا بھئی آ جائیو۔ ظاہر اے جیہڑا وی آندا جی اپنا نصیب لے کے آندا اے۔ اور ساڈی کوشش ایہو ہی ہوندی آ کہ کھانا شانا بنائیے، کوئی وی مہمان آیا اور کھلا کے بھیجیے اوہناں نوں۔ ایہہ اے کہ میرے کول گنجائش نہیں سی ہے، پیسے وی نہیں سی ہے کھانا بنان دے، میں جھوٹ بولاں بھین بھائیاں دی، کیونکہ مینوں جھوٹ بولن دی عادت نہیں ہے۔ اور فیر میں اک بھائی نوں کال کیتی، اوہ وی یوٹیوبر آ، میں نام نہیں لینا اوہناں دا، اللہ اوہناں نوں لمی زندگی دیوے جی۔ میں اوہناں نوں کہیا، میں کہیا بھائی میرے گھر نا ایویں مہمان آ رہے نیں، تے مینوں نا تھوڑے جیہے پیسے دی ضرورت اے، میں کہیا میں کھانا بنانا جی۔ تے بھلا ہووے جی، اوہنے مینوں دے دتے، بھیج تے پیسے۔ بس جی انسان انسان دے کم آندا اے۔ اور فیر ایہہ اے کہ میں ادھارے لئے اوہناں کول، میں کہیا مینوں تسی ادھارے دے دیو، ایہہ اے کہ تہانوں میں دے دیواں گی۔ چلو ایہہ اے کہ میرا مشکل ٹائم اے، مہمان آ رہے نیں، چلو بہتا چلو بندہ کھانا تے بنا کے کھلاوے نا مہماناں نوں۔ تے جی اس واسطے فیر میں کھانا بنان لگ گئی۔ اور بہت اچھے لوگ نیں دنیا دیکھیں جی۔ اور یوٹیوب تے ویسے وی بھین بھراواں طرح ای، جیویں اپنے سکے بھین بھرا، اس توں ودھ کی نئیں۔ اور ایہہ ہے کہ میں واپس کراں گی اوہناں دے پیسے انشاءاللہ جی، کیونکہ ادھار جیہڑا نا، ادھار ای ہوندا اے جی، بھاویں 1 روپیہ آوے تے بھاویں ہزاراں ہون جی۔ چلو ایہہ ہے کہ اوکھے ٹائم تے میرا ویر کم آیا، میرا بھرا، اللہ اوہنوں زندگی کرے۔ اور بس برتن دھو لواں، کیونکہ مہماناں دی میں ویڈیو نئیں بنا سکدی، مہمان نئیں آندے، کیونکہ اسیں تے اپنی ظاہر اے گھر دی بنانی ہوندی اے جی۔ ہاں، ایہہ کہ جو کجھ اسیں پکانے آں، اوہ سب بھین بھائیاں نال اوہ اسیں شیئر کردے آں۔ اور دیکھیں کہ جدوں میں پیسے منگے نا بھائی کولوں، مینوں بڑی شرم آئی، بڑی نا، پہلے میں کہواں پتہ لواں کہ کہواں کہ نہ کہواں بھائی نوں، بھائی کی کہن گے کہ پیسے ادھارے منگن ڈئی اے۔ فیر میں بڑا وڈا دل کر کے نا، میں کہیا اچھا کہہ ای دینی آں، کیونکہ میرے تے مشکل اے، مجبوری اے۔ اور میں کہیا چلو کہہ دینی آں۔ تے اس واسطے میں بھائی نوں کہیا، لیکن ایہہ کہ اوہناں نے میرا آکھا نئیں موڑیا۔ بڑی اوہناں دی مہربانی جی۔ چاول بنا لیے ہیں، ڈش میں بھی ڈال دیے ہیں۔ ہاں جی، ماشاءاللہ جی۔ اور ماشاءاللہ مہمان ساڈے آ چکے نیں اور میں کہیا میں کھانا لگانی آں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور جی دسترخوان لگایا اے اندر اور برتن وغیرہ میں رکھے ہوئے آ اور میں کہیا ہن کھانا رکھدے آں اور مہماناں دینے جی آواز۔ آ جائے جس بہن بھائی نے کھانا ہے ہمارے ساتھ کھانا۔ اور روٹیاں میں تندور توں لوائیاں اج، گھر نئیں بنائیاں، کیونکہ گھر فیر ایہہ کہ میں کہیا ہن میں تھک گئی آں، چاول بنائے، سالن بنایا، میں اوتھوں تندور تے بھیج دتیاں، اوتھے منگوا کے تے اوہ لوا لئیاں روٹیاں، آٹا گن کے نا۔ ایہہ روٹیاں میں لے آئی آں، دیکھیں جی، اور دسترخوان لگا گئی سی میں، چاول وی رکھ گئی سی، سالن وی، ایہہ دیکھیں، اور ایہہ ہے جی رائتہ، ایہہ دیکھیں۔ اور جی مہماناں نوں دینے آواز، پانی وغیرہ میں رکھ دتا اے۔ اور جی ماشاءاللہ میں دھو رہی ہاں جی برتن، ایہہ دھل گئے نیں اور بس تھوڑے جیہے رہ گئے نیں، مہمان چلے گئے سی اور میں کہیا میں برتن دھو لواں۔ اس توں بعد جیہڑا کم کرنا کردے آں۔ منیب مینوں لگدا اپنے سکول دا کم لکھن لگ گیا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے ماشاءاللہ برتن دھو لئے سی میں۔ ہاں جی، لکھ لیا کم؟ اور منیب نوں نیند وی آئی اے جی، اوہ کم لکھ لیا اے۔ اور میں لگی سی جی کھانا کھان، اور چاول ٹھنڈے ہو گئے سی، میں کہیا گرم کر لاں، فیر میں گرم کیتے سی چاول۔ تے جی رائتہ، رائتہ پا کے کھاواں گے جی کھانا۔ ماشاءاللہ مہمان آئے سی اور ماشاءاللہ کھانا شانا کھادا، فیر کافی دیر بیٹھے رہے، گپاں شپاں ماریاں اوہناں دے نال، بچے سی، بھائی سی، باجی سن۔ ہن فارغ ہوئے سی، ہن میں کہیا اسیں وی کھانا کھا لئیے، فیر بسترے کردے آں جی، بسترے کر کے فیر سون دی کردے آں جی تیاری۔ اور مچھر وی لڑن ڈیا اے جی، مچھر لڑدا اے۔ دسے منیب بیٹھا اے کہ مینوں پکھا لا کے دین، مچھر لڑن ڈیا اے جی۔ آ جائے جس بہن بھائی نے کھانا کھانا ہے۔ اور جو میں وچھا رہی جی بسترے، منیب میرے نال لگا اے جی۔ ایہہ چارپائی کہہ ڈٹھی ہوئی اے، ایدھر بسترا لگایا ہویا وا۔ اور اک چارپائی ڈاہواں گے جی ایتھے، کیونکہ چھوٹا جیہا صحن اے اور کمرے چ اینی جگہ نئیں سی ہے۔ فیر اوتھے میں چٹائی وچھا لئی، میں کہیا اوتھے بیٹھ جان گے، کیونکہ اک سائیڈ تے وی بیڈ لگا اے اور باقی جگہ ای اینی کو بچدی، منجیاں ای نئیں آندیاں۔ اور فیر ایہہ ہے کہ ہن گزارا تے کرنا سی نا، مہمان کوئی آ جاوے، چھوڑو، تہانوں پتہ لگنا کدھروں وچھانی اے۔ دو تن مہمان وی آ جان نا تے جگہ ای نئیں ہوندی بیٹھن دی۔ بہتا ای چھوٹا جنا مکان اے جی، بس ایتھوں اٹھو تے ایتھوں جاؤ، ختم ہو جاندا اے جی۔ فیر ایہہ ہے کہ بیٹھ گئے کوئی ایویں چارپائیاں تے پہلے بیٹھ گئے باہر، اوہ فیر کھانا میں کھلانا سی، اوہ فیر میں اندر دسترخوان لگا تا۔ سمجھ نئیں سی آ رہی مینوں نا وی کتھے بٹھاواں۔ فیر کھانا شانا اوتھے کھا کے نا فیر ایتھے آ کے بیٹھ گئے سی۔ کم چیک کرو جی، کتاباں کڈھ کے اوہ بیگ سٹیا جی چٹائی تے اور آپ چلا گیا جی باہر۔ بسترے ہن میں کھڑدی آں، چدر وچھا آئی سی اور میں کہیا میں چٹائی نا کر دواں۔ اور مینوں لگدا وی دروازے وچ آ، ادھروں نا دروازے تھلے کڈھدی آں، تہہ لاندی آں۔ جدوں فیر ضرورت پیندی، بندہ وچھا لیندا اے۔ تن پلیاں دی چٹائی آ، تے میں دو پلے وچھائے آ، بڑے اوکھے وچھے نیں۔ ادھروں ادھروں اتے کرنی پئی مینوں۔ اور میں کہیا ہن نا اکٹھی کر کے نا اوہ تہہ لانے آں۔ اور جی میں لے کے آ گئی بسترے۔ سردی آ گئی، ہن ایہو ای کم اے جی، سردیاں دے بسترے وچھاؤ، رضائیاں کڈھو، کمبل لبھو، ایہو ای کم اے جی ہن۔ ماشاءاللہ جی، سارے دن اللہ تعالیٰ دے جی، اللہ خیر کرے۔ تو جی اسیں ایتھے اپنی ویڈیو دا اج اینڈ کردے آں، فیر ملاں گے بھین بھائی اچھے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک دیکھدے پئے نیں، تو سب نوں السلام علیکم، پاکستان زندہ باد، اللہ حافظ۔